اوئے اگے لنگھ آ، چون لو بکریاں نوں۔ بکریاں نوں رجاؤ اج اشٹالے وچ کے۔ اگے لنگھ آوو اگے۔ تیریاں مڑیا کنیاں نیں بکریاں؟ تیریاں؟ تیریاں؟ زبردست۔ زیادہ تیریاں ہی نیں۔ کنیاں؟ 20۔ 20۔ تے نال پنج چھ ایہناں دیاں، 25، 26 بن جاندی۔ ویڈیو میں بنائی اے بکریاں تہاڈیاں دی۔ الحمدللہ جی، فجر دی نماز پڑھ لئی تے باہر نکلے آں تے ہوا جیہڑا ٹھنڈی پئی جھلدی، بارش وی بنی۔ خوبصورت دن دا آغاز ہو گیا جی۔ اچھا جی، مجھاں اج وی ایتھے اشٹالے چ چھڈیاں نیں، اوتھے کونی کھڑیاں ہے۔ تے کل تے اشٹالا کھادا کونی نیں آ، کیونکہ اکھی ایہی نے بھائی گھروں جا کے نا پٹھے کھان دیاں۔ تے بالکل جیہڑا کل پئی دیاں رہیاں نیں ایتھے اشٹالے چ۔ تے اج کیونکہ کل راتیں پٹھے تھوڑے لیاندے، تھوڑے پائے۔ تے اج جیہڑا نا لگیاں نیں اشٹالا کھان ماڑا ماڑا، اس طرح تے نہیں، پر فیر وی جیہڑا نا کل نالوں بہتر نیں لگیاں۔ اچھا جی، ادھیاں مجھاں جیہڑا نا لگیاں نیں چون اشٹالے وچ، کیونکہ ادھر اشٹالا زیادہ وڈا۔ تے اوہ جیہڑیاں اوہناں دا نہیں دل کردا پیا۔ پر ایہہ جیہڑیاں نیں نا، ایہہ لگیاں نیں مجھاں چون۔ آئیاں نیں بکریاں۔ چگن دین، کھان دین اشٹالا۔ رج آن دیاں، ناں وی رجیاں ہوئیاں۔ داتری کے وڈھنے نہیں ہلی پٹھے۔ ایہہ داتری پھڑی آ۔ اچھا، رجائیاں نہیں آ۔ بلے۔ اچھا جی، ٹائم ہو گیا 5:30 دا تے افطاری ٹائم ہو گیا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ بابے دی روز بندی۔ بابے دی روز بندی۔ روز۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، افطاری دا انتظام پیا ہوندا اے۔ السلام علیکم جی۔ سناؤ، کیا حال اے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا شکر۔ اج جی ماشاءاللہ 12ویں افطاری تے مڑے جیہڑا نا پریپریشن کردے پئے نیں ساری ایہہ فروٹ دی، کھکھڑی، بنانا تے ایپل، سارا جیہڑا نا فروٹ کٹنگ پئی ہوندی، ڈیٹس، کھجوراں۔ الحمدللہ جی، بیان جیہڑا اوہ ریکارڈ کر لیا تے ہن افطاری جیہڑا 1-2 منٹ رہ گئے نیں، فیر انشاءاللہ جیہڑا افطاری ہون لگی۔ بندے سارے دیکھو، روزے دار سارے بیٹھے نیں۔ ماشاءاللہ جی، رونقاں لگیاں نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، رونقاں لگیاں نیں کہ۔ ماشاءاللہ جی، بچہ پارٹی جیہڑی اے باہر۔ الحمدللہ جی، 12ویں افطاری کر لئی، نماز پڑھی ہن تے ماشاءاللہ جیہڑا دوجا عشرہ مغفرت والا شروع اے۔ دوجا اج روزہ دوسرے عشرے دا۔ تے امید اے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے گی۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو اور نال جیہڑا بیل آئیکن دا بٹن اے اوہنوں پریس کر لیو، تاکہ میں جیہڑی نیکسٹ ویڈیو اپلوڈ کراں تہانوں بآسانی نال لبھ جائے۔ تے ملنے آں انشاءاللہ صبح اک نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ چودھری وچ ہی اے نال۔ چودھری وچ ہی۔ پر گل بات توں ہی کرنی، تیری ویڈیو جیہڑی اے نا فیمس ہوئی اے، وائرل توں ہوئے ایں۔ اچھا جی، طارق صاحب نیں۔ ہاں جی۔ ایہناں دی ویڈیو جیہڑا اے نا چاڑھی اے، تہانوں پتہ ہونا اے، اج توں میرے خیال کو ڈیڑھ کو ہفتہ ہو گیا ہونا، دو۔ ہاں، دو کو ہفتے۔ دو کو ہفتے۔ کیونکہ ایہناں دی مجھ جیہڑی اے نا، میں چون جاندا۔ ہاں جی۔ تے اوتھے اودوں ویڈیو بنا کے چاڑھی اے۔ تے مڑا کہندا ہن مینوں فون آندے نیں بڑی بڑی دوروں، باہروں وی، کہ تیری ویڈیو جیہڑا اے نا چڑھی اے فیصل دے چینل تے۔ تے میں کہیا اج فیر چاڑھ چھڈنے آں، جے اینی فیمس ہو گئی اے تے۔ تے ہور سناؤ ہاں طارق میاں؟ بس ٹھیک۔ پٹھے شٹھے وڈھ آئے او؟ پٹھے پٹھے وڈھ کے فارغ ہو کے بیٹھے آں۔ ویہلے ہو گئے او؟ جی ہاں، ویہلے ہو کے بیٹھے آں۔ تے مجھاں کنیاں نیں ہن ٹوٹل؟ مجھاں تقریباً 11 ڈنگر بندے نیں۔ نکے وڈے؟ جی ہاں۔ کھوتی وچ ای؟ آہ، کھوتی مجھاں دے وچ ای گنیندی، ہور کی۔ تے لیریاں کنیاں نیں؟ لیریاں دو، اک ٹائم اے، دو اک۔ اچھا۔ جی، اوہی اک ٹائم وڈی چوئی دی، اک ٹائم چھوٹی چوئی دی اے۔ ہن پٹھے، پٹھے تاں رج جان۔ پٹھے ہن راہیدیاں نیں نا۔ کنک کنک نوں ہتھ لائے ہوئے آ۔ شٹالاں تے کنک رلا کے۔ شٹالاں تے کنک رلا کے پائی جانے آں۔ جنا کھان۔ ونڈے تے جواب ہو گیا، ونڈا کھاندیاں نہیں پئیاں۔ نہیں کھاندیاں؟ نہیں کھاندیاں۔ ونڈا اج کل مال چھڈ جاندا نا، پٹھا جیہڑے کھاندیاں نیں نا، کنک پکی اے۔ ہاں، ونڈا تاں کھاندیاں ہی نا پیاں۔ مہینہ اے، فیر اگوں ونڈا بھو وچ کھان دیاں۔ 20 دیہاڑے ہن کہ 20۔ ہن رنگ جیہڑے کنک دے نیں نا، ایہہ دیکھ ساری دے تبدیل پئے ہوندے نیں۔ کھڑے ہن کہ اس دنیا دے رنگ بدل گئے کہ کنکاں دے۔ ہر شے دے رنگ بدلے نیں۔ ہر شے دے رنگ بدلے ہن۔ تے گھونی کنک؟ گھونی کنک نہیں، دوسری ہے جی۔ کساراں والی؟ ہاں۔ اوہ کسار نہیں، اوہ مجھاں کھا جاندیاں نیں؟ کھا جاندیاں، کھادی پیتی جاندیاں۔ وچے ای اے کتر سٹدے او؟ ہاں، سارا کچھ وچے مکس اے۔ کل بابا جی ریڑھی لیاندی اے، اوہ دوجے دی، میانے دی۔ اچھا۔ اور بڑے اوکھے رگڑے ایہنے، بہت اوکھے کھادے ایہنے۔ کیوں؟ میانا نہیں کھاندیاں وچ؟ میانا کوئی نہیں کھاندیاں، کل نرا میانا نا کل کتریا۔ کنک کوئی نہیں آئی؟ کنک کل ملیاندی کوئی نہیں آئی۔ تاں ہی فیر نرا میانا تے کوڑا ہوندا اے۔ کوڑا ہوندا تے اوہ ریڑھی بھر کے لیاندی، اج فیر کنک تے دونوں چیزاں مکس پا رہے آں۔ اوہ پیا ہونا کھرلیاں چ کل والا؟ ہاں، پیا۔ اچھا۔ اج فیر شٹالاں تے پا رہے آں کنک، دونوں چیزاں مکس کر کے۔ اچھا۔ ہاں۔ تے ہلی مجھاں پراں ولگن جی نیں؟ مجھاں ولگن۔ کنے وجے سٹنا پٹھے؟ 3، 4 وجے سٹ سٹنا؟ یار، اگے سٹی دے 3 وجے، ہن دیگر ویلے۔ اچھا، ہن ٹائم نال ای اے؟ لیٹ کے۔ لیٹ ہن؟ لیٹ کر دتا۔ اچھا۔ ہاں۔ 4 وجے؟ جی ہاں۔ پر ہن دھپ نہیں ہوندی اے ابھی؟ دھپ کھرلی تے وی دھپ ہوندی نا، اوہ لمی کھرلی تے بنھے، جیہڑی نویں کھرلی بنائی اے۔ اچھا۔ اوتھے بنھی دے ڈنگر۔ اوتھے وی دھپ تے پراں جتھے ڈکی اے جو اوتھے وی دھپ۔ اوتھے وی دھپ اے۔ اوتھے کوئی چھپرا بنا سٹو نا، دو تھم کھلوا کے۔ درخت لائے ہوئے نا۔ اوہ درخت تے ہوون دے کہ 200 سالاں بعد۔ نہیں، درخت انشاءاللہ ہو جانے کہ اگلے سال؟ اگلے سال کم ٹائٹ ہو جانا۔ کاں دے درخت لائے جے؟ درخت لائن، شتوت لائن، پیلک دے بوٹے لائن، اخروٹ لایا۔ ہاں۔ ایہہ بوہڑ؟ ہاں، بوہڑ۔ اچھا۔ اوہدے بوٹے لائن، شتوت لائن۔ فلیکساں لائیاں نیں۔ کنے کو نیں ٹوٹل بوٹے؟ تقریباً 16 لگ گئے نیں۔ 16 بوٹے؟ 16 بوٹے لگ گئے۔ ادھے جے لا سٹے جے؟ اوہ سارے ادھے ادھے لگ گئے، جتھے اوہ ولگن نہیں ولی ہوئی اے۔ جتھے گوہا سٹیا ہویا، اوتھے تیکر ول دتے نیں۔ اپراں اگے ٹب سٹ سٹے جے، مجھاں نہ جان۔ ہاں، اج ٹب دی ریڑھی اک ہور بھر کے لیانی یار۔ آہ، اگاں پر مجھاں نہ اوہناں نوں پٹن شٹن کھرکن جا کے۔ تے اوہ بوہڑ جیہڑا اے، اوہدا ڈنڈا لایا جے وڈھ کے؟ نہیں، نہیں، اوہدے پودے لیاندے نیں۔ ایہہ نرسری چوں؟ نرسری چوں۔ کنے؟ لیاندے نیں، اوہناں دے تن بوٹے اوہناں دے نیں۔ اچھا۔ دو اخروٹ دے نیں۔ اچھا۔ انجیر ہیگی، ساری چیزاں۔ اچھا، نال فروٹ فراٹ وی لایا جے، ہیں؟ فروٹ، خرمانی دے بوٹے لائے۔ اچھا، آ گئے ہو گئے۔ ہاں۔ تے پھٹے ہے نا سارے؟ دنیا نوں پتہ لگے کہ پٹواری انصر نے لائے ہوئے نا۔ باغ بغیچہ۔ ہاں، ایہہ وی جیہڑا نا، صدقہ جاریہ تے نالے چھاں ہو جائے دی۔ چھاں وی ہو جاسی۔ درخت۔ ہاں۔ تہاڈے اوتھے ولگن جے اگے تے ہر رڑا۔ اگے رڑا بس۔ تے مجھاں جیہڑیاں نیں دھپے ای ہوندیاں۔ کیتا ہن اسی آ گئے تاں چھاں ای چھاں ہو جانی، مجھاں دے بد دعاواں ختم ہو جانیاں نیں۔ رجن دیاں وی تے چھاں وی ہو جاندیاں۔ مجھاں دعاواں دیندیاں نیں، بد دعاواں نہیں دیندیاں۔ نہیں، مجھاں توں پالیاں نیں ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ، مجھاں جنے پٹھے کھان۔ جی ہاں، جنے مرضی کھاون، آپاں نوں کوئی ٹینشن نہیں۔ جھوٹے چھڈانے نا۔ مال دا ہے۔ جھوٹے چھڈانے نا۔ ہاں، جھوٹے چھڈائی دے نا، کھرلی چ پین پٹھے۔ ایہہ ای تے کم ہے، تے جے وی نہیں رجنیاں تے فیر فائدہ؟ جی ہاں۔ ہن ویکھ لو، تہاڈے سامنے ویہلے بیٹھے آں، موجاں کر رہے آں۔ ایہہ تے اپنی ہمت ہے نا، دیہاڑ لا چھڈو بھاویں، تے بھاویں 2 گھنٹیاں چ لے آوو۔ نیت ہونی چاہیدی ہیگی اے۔ جی ہاں۔ سارے کم تے ہی۔ یار، موبائل میرا ڈگیا۔ کتھے؟ اوتھے گھر۔ ڈگا؟ ڈگا ہے۔ کی ہویا سی؟ سکرین جو کڈھیا نا، پینل سارا ہی ٹٹ گیا۔ ٹٹ گیا سام کے؟ ٹٹ گیا۔ کم کرنا وی چھڈ گیا ہن؟ نہیں یار، کم کرنا ہی چھڈ گیا۔ فیر اج اوہ دوجے نوں کہیا، کی ناں اے دکان والا، کی ناں اے؟ کیہڑے نوں؟ ارسلان۔ ارسلان نوں؟ ہاں۔ اچھا۔ اوہنوں میں کہیا صحیح کرا کے لیا دیو، فیر اج صحیح کرا لیایا۔ کرا لیا اے؟ کرا لیا۔ ٹھیک ہو گیا؟ ہور۔ کنے دا؟ 3500 لگیا۔ تے اوہ سکرین پے گئی سو، ہیں؟ ہاں، ٹھیک اے کہ نہیں؟ بڑے بڑے مہنگے پینل ہوندے نیں، اوہ پورا جیہڑا نا اگلا پینل ہونا پایا۔ اوپو دا نا موبائل میرا۔ اوپو دا ودھیا موبائل اے۔ اوپو دا۔ بابا جی، جدوں میں دبئی گیا نا، اچھا۔ 2015 چ۔ دبئی کنے سال رہے؟ 3 سال رہ کے آیا۔ لگاتار؟ لگاتار۔ تے اگوں کی مسئلہ بنیا؟ اک واری اوہ چھٹی آیا، ہٹ کے جاواں تے دل ہی نہیں کیتا۔ دل نہیں کیتا؟ ایتھے مجھاں نوں پٹھے پان تے دل کردا اے۔ ایہہ سواد ہی وکھرے آ۔ اچھا۔ ہاں، ایہہ سواد۔ پاکستان اپنا زندہ باد اے۔ ہاں، ایہہ سواد ہی وکھرا اے۔ دبئی والا کی سواد؟ دبئی دبئی کردے بندے نوں، پاکستان وچ تاں۔ اوتھے کی حالات نیں؟ کم سخت اے ایتھے نال؟ کم یار سخت وی اے تے وارے وی اے۔ اچھا، پردیس وی آئے آ۔ سیلری اس ٹائم I 900 روپیہ۔ 900 اوتھے دا، اوکے، ریال؟ جدوں میں، 900 درہم آئی۔ درہم، اچھا۔ 900 روپیہ اس ٹائم I, جس ٹائم میں گیا، 28، 30 روپے دیہاڑی بندی اے۔ اچھا۔ چھٹی آیا، الرمال کمپنی ہی اوہندے چ۔ اوہ انجینئر اوتھوں دے ہن، اوہ پیسے وچ جیہڑا اوور ٹائم لاندے، اوہ وی کٹ لیندے ہن، دیندے ہی کوئی نہیں ہن۔ اچھا۔ فیر اس وجہ دل ہی نہیں کیتا اس۔ تنخواہ پوری آہی؟ تنخواہ مسے 600-700 بچدا، 600 روپیہ۔ سارا خرچہ کر کر۔ خرچہ کر کرا کے۔ تے 600 دا کی اے، 18، 19 ہزار بندا اس ٹائم۔ اوہ فیر ایتھے والا حساب ہویا کہ؟ ایتھے اوہ، ایتھوں نال ایتھے بہتر اے اوتھے۔ نہ، پردیس وی ہووے تے پیسے وی نہ ہوون نا، تے فیر اوہ فائدہ نہیں۔ ہن یار ہوری بھاویں جس ٹائم مرضی صافہ موڈھے سٹن، السلام علیکم، جا رہے ہیں جی، ہر اک وطن۔ آزاد امیدوار۔ آزاد امیدوار۔ تے اوتھے تے کمپنی چ پکا بندہ بجھ جاندا۔ پکا بندہ بجھ، نہ پاسپورٹ لبھ سکے، نہ کچھ۔ ہر شے ضبط کر لیندے نیں۔ ضبط کر لیندے۔ انہاں دینی اے، تاں تسی کسے جا سکدے ہو پاسے، نہیں کہ اوتھے ہی۔ اوتھے ہی۔ ہن نہیں جانا ہے وی دبئی؟ یار، ہن ایجنٹ ہے کہ اوہدے کول لینے نیں پیسے 1,70,000 روپیہ۔ اچھا۔ جو دے دیوے۔ اوہنوں کہ پیسے دتے نیں جان واسطے؟ پیسے آ، ویزے دتے انہاں نوں پیسے اس ٹائم میں۔ اچھا، اچھا۔ تے 1 لکھ روپیہ ہور منگدا، آہندا دے تے تینوں ویزا دینا۔ تے میں کہیا چلو جی۔ اسے کمپنی دا؟ نہیں، ہور دا۔ اوہ چنگی کمپنی؟ اوہ ہے دگدگے۔ دگدگے؟ ہاں، راس الخیمہ دگدگہ۔ اچھا۔ اوتھے کمپنی، اوندا ویزا میں کہیا لینا ہے۔ اوہ ٹھیک ہے۔ ہاں، اوہ کمپنی ودھیا ہے جی۔ چلو، تنخواہ ٹھیک ہووے نا، ہاں، فیر کوئی نہیں مسئلہ۔ جے تنخواہ وی تھوڑی ہووے تے فیر اوہ، ہاں، پردیس وچ فیر فائدہ نہیں نا ہے وی اینا۔ پردیس وچ ایویں ہی ہے جی۔ جے تنخواہ صحیح ہووے نا، ساڈے واسطے وی پردیس۔ 50 دے اتے اتے لکھ تائیں، فیر ٹھیک۔ ساڈے واسطے وی پردیس ہی ہے۔ تہاڈا وی پردیس ہی، پاکستان۔ پردیس ہے۔ کیہڑا علاقہ ہے اپنا؟ ساڈا جی ضلع پاکپتن، تحصیل عارف والا۔ آ سچے اگلی ویڈیو چ دسے۔ اچھا۔